بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے جی سب دا؟ خیریت نال او؟ ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووے، ٹھیک ٹھاک ہووے، خوش ہووے گے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں اج دی ویڈیو۔ جنہاں جنہاں سبسکرائب نئیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر لو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ تے ہن آپاں شروع کردے آں اج دی ویڈیو تے نالے اج دے نظارے نظورے تہانوں دکھانے آں۔ اج دی ویڈیو آپاں گھر گھر چ وی انشاءاللہ بناواں گے۔ باقی اج باہر دا نئیں، اج گرمی بہت زیادہ تے کوشش ایہی اے کہ آپاں اج گھر گھر ای رہیے۔ تے باقی دیکھدے آں، نالے تہانوں اج دے نظارے کرو۔ نہر والے پتا نئیں ساڈے نال کی کرو گے۔ کل پانی آہ اتے تک سی تے اج دیکھو پانی کنا تھلے اتر گیا، کناریاں توں ادھا ادھا تھلے ہو گیا۔ چلو چلو، نکلیا ہن۔ چل چل چل۔ کڈھ لیا، کڈھ لیا، باہر کڈھ لیا ہن۔ چلو چلو چلو۔ لو جی، اللہ چاہے مجھاں نکل آئیاں باہر تے چلیے ہن گھر نوں۔ چلو جی، آ گئیاں باہر تے ہن آپاں چلدے آں گھر۔ جا کے تے جیہڑے کوئی کم رہندے گھر، اوہ جا کے کردے آں، ایہناں نوں چھاویں چھوویں بنھدے آں۔ آ گیا جی اپنا محلہ۔ او بندہ بیٹھا اک۔ او کی حال اے تیرا؟ ٹھیک اے؟ ایہہ تسیں نظارہ کر لو محلے دا۔ گرمی دے نال ایہناں دا وی اج برا حال اے۔ آہ دیکھو، پانی والی کنالی تے سارے اوہدے کناریاں تے بیٹھے سی۔ ہن میں نزدیک آیا تے فیر اٹھ کے دور چلے گئے۔ گرمی نے ایہناں دا وی برا حال کیتا ہویا۔ تے دانا وی تھوڑا جیہا ایہناں دے دانے پئے آ، ایہناں نوں پائیے ہن دانے تے پانی ایہناں دا تازہ پاندے آں، ٹھنڈا ٹھنڈا۔ آہ لڑ لڑ کے دیکھو ایہناں نے کی اپنا اک دوسرے دا حشر کیتا ہویا۔ تے کچھ نویں پروہنے آ جیہڑے، اوہ وی ماشاءاللہ وڈے وڈے ہو گئے آ ہن، اللہ خیر کرے۔ آہ بیٹھے آ ایدھر والے، ایہناں دے ہمسائے۔ ہاں جی، کی حال اے تہاڈا؟ ایہہ ماشاءاللہ تازے تازے جیہڑے بچے نویں نکلے آ، اوہ پھردے پئے آ۔ اک ایہدے نال دا ایہہ بیٹھا اے، تھوڑا وڈا ہو گیا، ہلکا ہلکا اڈن وی لگ گیا۔ چلو جی، ہن اک دفعہ ایہناں نوں دانا دونا پا دئیے، فیر آپاں باقی دے کم کردے آں۔ چلو میرے شیرو۔ کھا کھا کے دانیاں چوں صرف چھلکے چھلکے چھڈ دیندے آ، باقی سارا کچھ کھا جاندے آ۔ آہ دیکھو، پھونک ماراں گے تے صرف چھلکے اڈدے۔ ایہہ بچے تھوڑے جیہے دانے، باقی ایہہ سارے چھلکے وچوں نکل گئے۔ ایہہ لو جی، دانے ہن ایہناں نوں پائیے۔ ایہہ کھل گیا دروازہ۔ بسم اللہ۔ لو جی، کھاؤ موجاں دے نال۔ ایہہ لو، ماشاءاللہ شروع ہو گیا۔ آہستہ آہستہ سارے جمع ہون لگ جان گے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، کھاؤ، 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 شاباش۔ دروازہ بند کر دئیے۔ ایہہ لو جی، ماشاءاللہ شروع ہو گئے کھانا۔ شاباش، شاباش، کھاؤ، کھاؤ، موجاں کرو۔ چلو جی، ایہہ ہن کھا پی لین تے آپاں اپنے جا کے باقی دے کم کردے آں۔ تہانوں دکھانے آں جیہڑی پڑولی بنائی سی، اوہ تیار کر لئی۔ آہ دیکھو، ایہنوں اپروں لپ لپ کے آہ جیہڑی مٹی ایہدے تے پھیری، ایہنوں کہندے ہوندے پوچا مارنا۔ بالکل ایہنوں صاف ستھری بنا لیا۔ تے آہ دیکھو، وچ ایہدے پاتھیاں لا کے تے اج ایہدے تے ددھ گرم کیتا سی۔ ایہدے اپر اگ جلا کے تے اپر رکھ دئی دا ددھ، فیر اوہ آہستہ آہستہ کڑھدا رہندا تے بار بار اوہنوں دیکھنا نئیں پیندا تے نہ ای اوہ ابلدا وا۔ بالکل ہولی ہولی جیہڑی نا ہلکی آنچ تے اوہ پکدا رہندا۔ کڈھدا رہندا۔ ایہہ لو جی، ایہنوں کئی کاڑھنی وی کہندے آ تے کئی ایہنوں بھڑولی وی کہندے آ۔ ایہدے علیحدہ علیحدہ نام آ۔ آہ سٹیڈیم خالی آ تے آہ کھڑے آ کھلاڑی۔ ہن سٹیڈیم آباد ہون لگا تے کھلاڑی آ کے اپنے اپنے کھیل شروع کرن لگے۔ لو آپاں پہلاں پٹھے پا دئیے تے فیر ایہناں نوں چھڈدے آں، آ کے کھان فیر موجاں دے نال۔ آہ والا حصہ ہو گیا ایس مجھ دا۔ ایہہ کڈی بی بی بن کے کھڑی آ۔ چلو ہن ایہناں نوں بنھ بُنھ لئیے۔ آہ دیکھو جی، اگے تسیں سٹنٹ مین دیکھے ہونے تے اج سٹنٹ بکری دیکھ لو، کندھ تے چڑھ کے کھڑی آ۔ ہن میرے ول تکان ڈئی آ کہ کی میرے نیڑے آ کے کرن لگا۔ ایہہ آہ لو جی گئی۔ چلو، نہیں بنوانی تے نہ بنوا فیر۔ ہاں جی، ٹائم آ گیا پانی پلان دا۔ تے آہ تہانوں میں دکھاواں، مجھاں دے لگدے آ گرمیاں نوں چچڑ۔ آہ دیکھو، ایہہ ایداں چپکے ہوئے آ۔ ہن آہ بچے آ چھوٹے چھوٹے، تے ایہناں نے خون چوس چوس کے تے وڈے سارے ہو جانا۔ مجھاں نوں دوائی لائی سی تے تقریباً 5-7 دن توں بعد فیر دوبارہ چپک جاندے آ نہر چوں یا ایدھروں۔ ایہہ آپ ای ایہناں دے جسم تے لگ جاندے علیحدہ علیحدہ جگہ تے، تے ایہناں دا خون چوسدے رہندے۔ ہن ایہناں دا فیر کردے آں علاج۔ ایہہ تھوڑے تھوڑے ساریاں نوں چمبڑے ہونے آ۔ ایہہ تے کچھ آہ وا تے کچھ جتھے جتھے رسی ہوندی آ، اوتھے لگے ہوندے آ۔ دیکھو، ایتھے وی چپکے ہوئے آ۔ کئیاں جگہ تے ایداں ای لگے ہونے۔ ایہہ دیکھو، ایہہ وی چپکے ہوئے آ۔ تے ایہناں دا وی ہن کردے آں کچھ۔ فی الحال تاں پی لین پانی تے ایہناں نوں پٹھے پُٹھے پاندے آں۔ اوہناں توں بعد فیر ایہنوں کوئی دوائی دਵوئی لیا کے لگاندے آں۔ چلو جی، باقیاں نوں وی پانی پلا لئیے۔ اج تہانوں اک پرانا بندہ دکھانا، اج قابو آ گیا۔ ہاں جی۔ منڈا دھاراں کڈھدا، دھاراں کڈھن the time ہو گیا۔ اج شاباش، شاباش، چھیتی کر۔ ہاں۔ میں کیہا جلدی جلدی منڈا کم مکان تے ہویا پیا۔ گاں ماڑی ہو گئی اے نا؟ ماڑی ہو گئی نا، صبح بیمار ہو گئی سی، دُدھ نہیں ہے پورا۔ اے یار رک جا۔ لو جی، منڈے نے گاں چو لئی، فہد نال میں لڑدا ای رہ گیا۔ آہ کھڑیاں گاواں دیاں وچھیاں۔ رسی رُسی نہیں پاندا لتاں نوں؟ اوہدے پا لینا میرے نوں۔ ایہہ آرام نال کھڑی رہندی۔ چلو فیر تاں موج آ۔ کئی کئی جانور ہوندے لت لُت ماردے آ۔ اوہ میں اوہدی رسی پا کے تھلے رکھ کے بالٹی چو کے ہٹیا۔ تے کئی ہوندے آ آرام نال کھڑے رہندے آ۔ تے آہ گاں ہیگی آ شریف جانوراں چ۔ لتاں نوں رسی نہ وی پاؤ نا تے کھڑی آ سکون نال۔ چلو جی، چلو گنجا دُدھ دی بالٹی کھوہ کے ہو گیا۔ رہ گیا سکے تے۔ گنجا لاندا تے توں بھوڑ اج ساڑے آ۔ کتھے کا؟ ہیگے تاں نہیں بیٹھے؟ نہیں، آہ اک بیٹھا ہلے۔ دو۔ حملہ کرن نوں تیار ای بیٹھے آ۔ کدھر گئے؟ ایتھوں نظر نہیں آ رہے۔ ایتھے بھونڈ سیگے۔ کتھے گیا؟ اوہ اگے، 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 ایہہ آ گئے ہن۔ آ وے۔ آ بیٹھے آ۔ اوہنوں سدھا چھڈ دے، ہن کڈھ۔ سدھا تاں کر ایداں۔ حملہ کرن نوں تیار ای بیٹھے آ۔ آ جا، اوہناں نوں کتے لڑائی نہ لئیں۔ ایہنے ایہناں دا گھر ڈھایا تے تے اوہ ہن اگے غصہ ہوئے آ اگلے۔ پہلے سی ایدھر۔ جی، ہن اسیں لیندے آں اجازت۔ اج دی ویڈیو ایتھے کردے آں ختم۔ انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو، ہسدے وسدے رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ۔ انشاءاللہ آپاں اگلی ویڈیو ضرور ملاں گے۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو تے سانوں دیو اجازت۔ رب راکھا، اللہ حافظ۔